صلی علی سیدنا محمد وعلی محمد بقدر حسنہ و جمالہ یا الہ العالمین یا ذات و حنان و منان یا رحیم اللہ یا کریم اللہ مہربانیاں فرما دے کرم نوازیاں دے جلوے عطا فرما انہاں سکیاں سڑیاں واللہ نو عشق دا پامر نصیب فرما دل دی دنیا آباد فرما دے جو کلام جو تمام جو رزق پیش کیتا گئے پاک مصطفیٰ دے وسیلہ جمیلہ دے نال 1,24,000 انبیاء صحابہ کرام اہل بیت رسول 72 شہدائے کربلا خصوص بالخصوص حضور باہو سلطان حضور غوث پاک حضور سیدی فضل حسین شاہ بادشاہ حضور سیدی بشارت حسین شاہ بادشاہ اماں جی حضور تے بابا نور دی رونو احسال ثواب کرنے ہیں قبول تے منظور سے فرما کرم کر دے میرے اللہ بابے نور دی قبر تے کروڑا رحمتہ نازل فرما او دی کروٹ کروٹ تے جنت دے باغاں چو باغ بڑھا دے ربا کرم کر دے مہربانیاں فرما سانو بھی قبر دی تیاری کرن دی توفیق عطا فرما ساڑھے بھی قبر دے معاملات آسان فرما تو رحیم تے کریمے اسی گندے تے گناہگارا اپنی کریمی تے رحیمی دے صدقے ساڑھے عیبانو معاف فرما دے ربا میں سب تو گناہگارا میں اقرار کرنا میں سب تو چھوٹا ہے سارے وڈے نے کسے دے سینے چ دین ہے قرآن ہے میں تے ککھاں دی کلی سینے چ لے کے بیٹھا ماں کرم کر دے میرے اللہ میں اقرار کرنا میں سب تو برا پر جتھے تیری رحمت دا بسیرہ ہو جاوے جتھے تیری کرم نوازی دا بسیرہ ہو جائے تو رب العالمین ہے تو ان اللہ علی کل شیء قدیر ہے تو ستار العیوب ہے تو غفار الذنوب ہے تو کریم اللہ ہے یا میرے اللہ یا رحیم اللہ یا کریم اللہ مہربانیاں فرما دے آج معافی دی دولت نہ مالا مال فرما ربا میں انج نہیں مرنا جی میں سارے مر جاندے نے مریا مردود نہ فاتحہ نہ درود نہ ربا میں انج نہیں مرنا میں انج مرنا ہے جدو وقت نزا آوے کلمہ حق زبان تو بلند ہو جاوے لا الہ الا اللہ دا نور میرے سینے چ روشن ہو جاوے تے جدو قبر دا لمحہ آوے پھر میرے کو جدو فرشتہ پچھے ماں کنتا تقل فی حق حاضر رجل تو اس پونی صورت آلے دے بارے چ کی جاننا ہے میں قدمہ چ ڈیک کیا کھائیں اے یو سرور ہے اے یو کریم ہے اے یو اس رحیم دی رحمتیاں نشانیاں نے جنہیں انسان نو اس جہان تے بھی تار دیتا ہے تے اگلے جہان بھی تار دینا ہے کرم کر دے میرے اللہ رحم کر دے میرے مالک آج دائے کٹ تو اپنی بارگاہ قبول کیتا ہے قبول کرنا ہے تائیں توفیق عطا کرنا ہے اس قبولیت دے جلوے دے صدقے سانو نوری حضوری دے جلوہ نصیب فرما ربا سارے آندے نے یہ اکھاں ویدیاں نے پر جدا پیو وچھڑ جاوے او پیو کتھوں ویکھے جدی اولاد وچھڑ جاوے اولاد کتھوں ویکھے میں آنا جڑیاں اکھاں سجن نہ ویکھ سکن او ویندیاں کوئی نہیں ربا انہا اکھاں نو ساریاں دا دیدار دیتا ہی ہر کسے نو ویندیاں رہندیاں نے پر میرے نزدیک ویندیاں نہیں کرم کر دے میرے اللہ رحم کر دے میرے مالک انہا اکھاں نو اپنی ذات دا دیدار عطا کر دے میں سنیا میرے مصطفیٰ کے جدو کعبے جاؤ پھر کعبے نو چھاڑ کے تے نفلہ نمازان نہ لگ جاؤ پھر کعبے نو راج کے ویکھو جڑا کعبے نو راج کے ویندہ جڑی دعا کردہ قبول ہو جاندی ہے ربا کرم فرماوی میں کل یا پرسوں تیرے یار دے اس کعبے دا دیدار کرنا ہے تیرے اس کعبے دا دیدار کرنا ہے مہربانیاں فرمائی کرم نوازیاں فرمائی میں جدو اتھے جاما میں لڑکھڑاوانا میں دنیا دی خواہش نہ کرا میری خواہش پاک بطول دی چادر دے صدقے تیرا تے تیرے محمد دا دیدار ہوئے ربا جڑے آمین پہ کہندے نے انہا سب نو مدینہ تو رسول دی با ادب حاضری نصیب فرما کعبۃ اللہ دا دیدار نصیب فرما ساڑھے سب دے دلان دے حال تے مہربانیاں فرما زبان دے نال نال دل دے اتے بھی کرم نوازیاں کر دے زبان تے ہر وقت تیرے ذکر چ مشغول رہندی ہے پر اس دل نو بھی پاک مصطفیٰ دے عشق دے نال سرشار فرما کرم کر دے میرے اللہ صدا بہار دیوی اس باغے کدی خدا نہ آوے بخشی فیض ہزارہ تئی ہر بکھا پھل کھاوے کوئی بولی کوئی تازی میں اکھنوٹ کتورا
در تیرے تے آیا سائیاں ہن پاک کرم دا ٹوڑا عدل کرے تے تھر تھر کمن اچھیاں شانہ وارے فضل کرے تے بخش جامن میں ورگے مقالے خدایا بحق کے بنی فاطمائی برابر بھی اہل بیت دا بغض آ جاوے تو دے کول ایمان کھولنے کرم فرمائی اہل بیت دے بغض تو بچاویں صحابہ دا حیا کرن دی توفیق عطا فرمائی کوئی کمی نہیں میرے مالک پر بطول دی چادر دا واسطے ہر کمی دور فرما دے صلی تعالی علی رسول خیر خلقہ ہی نور عرش ہی وزینت فرش سیدنا محمد صلی اللہ